حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمان دپن یتیم گو روز کائنات صدر سو یتیم روز کائنات صدر سو یم نہ ہچ علم یم نہ ہچ دین یم نہ ہچ معرفت دین یوی دت و یتیم قرار این یوی دت و یتیم قرار علی رضی اللہ تعالی عنہ مگر علم اس پر گچھ ژ روز اس معرفت لبنس پر گچھ ژ روز اس رضینا قسمت الجبار فینا دپن یم دین پرن وول یم اسلام عملاور وول اسلام پلاور وول آج ساری لکھ پریشان اما مولی صاحب پانچ ساس تنخواہ مولی صاحب دہ ساس تنخواہ مگر امہ باوجود تہ مولوی صاحب روز رضینا قسمت الجبار تکیازی امی دینچ کچھ تڑپ گھنچ محنت گھنچ.